محترم حاجی غلام علی صاحب تھوڑا بہت بہت شکریہ اسی دل دی گرائیاں اتا گرائیاں دے نال تواڈے شکر گزار ہاں تانے جڑی گندھاراں کو بورڈ تے ہن کو زبان واسطے جڑی تانے ارادے مسمم ارادے فرمائیں اسی تواڈا بڑا انتہائی دل دی گرائیاں نال شکر گزار ہاں تے اسی امید کرنے ہاں کہ جساں تانے عزم کیتا ہے کہ پشور جڑا تاریخی شہر ہے جڑا ایک عظیم شہر ہے ایک عظیم شہر آیا انشاءاللہ تواڈی سربراہی دے وچ اے دوبارہ او تاریخی شہر او خوبصورت شہر او پھلاں والا شہر او باغاں والا شہر او میویاں والا شہر او پھلاں والا شہر دوبارہ آباد ہو سی تے ساڈے بزرگ بزرگاں دی روحاں انشاءاللہ سرخرو تے پرسکون ہو سن کہ انہاں دا مسکن دوبارہ اسی طرح آباد ہو گیا ہے جس طرح انہاں دے زمانے وچ انہاں دے بچپن وچ انہاں دی جوانی وچ آباد آیا اسی تواڈے بہت بہت شکر گزار ہاں اس نال محترم میں سابقہ ناظم اعلیٰ پشاور جناب اعظم افریدی صاحب دا بھی شکریہ ادا کرنا وا کہ انہوں نے انتہائی مہربانی فرمائی تے گندھاراں کو بورڈ نو ٹاؤن ون دا ایک آفس بحال کرائے تے دیتا ہے لیکن انتہائی کم کرائے تے دیتا ہے اسی انہوں نے بھی شکر گزار ہاں